ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فبما رحمة من الله لنت لهم كنت فظا فاعف عنهم واستغفر لهم وشاورهم في إذا عزمت إن الله يحب واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین بیٹھا سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی کے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا عظیم الشان فقید المثال اجتماع اور پروگرام جو کہ فیروز بٹواں اور اردا گرد بسنے والے لوگاں دی قرآن و سنت نال محبت دا منہ بول دا ثبوت ہے۔ میرے دل دی اتھا گہرائیاں چوں یہ دعا ہے کہ اللہ جن نوجواناں بزرگاں جماعت کے ساتھیاں اس پروگرام دا انتظام و اہتمام فرمایا اور دور دراز دا سفر طے کر کے جو توحید و سنت پروانے اس جگہ اتنی کثیر تعداد اندر جمع ہوئے نے، اللہ اپنی رحمت نال سب دی محنت اور حاضری نو شرف قبولیت دے نال ہم کنار فرما۔ آمین۔
میرے ذمے جو عنوان لگایا گیا کہ میں آمنہ دلال امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے سیرت طیبہ کا ایک اہم پہلو، آپ کی سیرت طیبہ کا ایک اہم شعبہ، آپ کی سیرت طیبہ کے ایک اہم گوشے دی نقاب کشائی کرا کہ میں پیارے پیغمبر علیہ السلام دے اخلاق کریمانہ دا تذکرہ تو آٹے گوش گزار کرا۔ میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا کہ آمنہ دلال علیہ السلام دے اخلاق حسنہ، اخلاق طیبہ کے حوالے نال اپنی معروضات گزارشات تو ساڈے گوش گزار کر سکا۔ میرے بھائیو، میرے برادر، میں بلا تمہید اپنی معروضات کا آغاز کرنا چاہاں گا کہ علماء کی کثرت اور وقت کی قلت میرے مد نظر ہے۔ آمنہ دلال جناب محمد، بیٹھ جاؤ، جتھے جتھے جگہ ملتی ہے تشریف رکھو۔ اگرچہ باوجود فراخی دے جگہ اپنی قلت دا شکوہ کر رہی ہے، لیکن پھر بھی جتھے جتھے جگہ میسر آئے تشریف رکھو۔ آمنہ دلال علیہ السلام آپ دی حیات طیبہ دا ہر پہلو روشن پہلو ہے، آپ کی حیات مبارکہ دا ہر گوشہ منفرد حیثیت دا حامل ہے، آپ کی زندگی دا ہر شعبہ اہمیت دا حامل ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دا بچپن، لڑکپن، جوانی، بڑھاپا، کردار، گفتار، سیرت، صورت، جلوت، خلوت، یہ سارے ایک دوسرے تو بڑھ کے نے پیارے پیغمبر علیہ السلام دا اخلاق حسنہ جدا تذکرہ اللہ دا قرآن خود فرما رہے ہے۔ پیارے پیغمبر دے بارے میرا عقیدہ اے وے، مسلک اہل حدیث اے وے کہ آمنہ دلال علیہ السلام دی زندگی ایسی پاکیزہ زندگی ہے کہ میرے مصطفیٰ دی ایک ایک ادا اللہ دا قرآن بنتی جا رہی ہے۔ ایک قرآن اے سپارے والا قرآن ہے، ایک قرآن اے رکوع والا قرآن ہے، ایک قرآن اے مجلد قرآن ہے، اور ایک قرآن مجسم قرآن ہے جو مکے تے مدینے دیاں گلیاں چلدا پھردا نظر آ رہا ہے۔ اور وہ قرآن میرے آقا علیہ السلام دیاں اداواں نے۔ آئیے ذرا غور فرمانا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، فرمایا بسم اللہ الرحمن الرحیم نور والقلم وما یسطرون
نعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اخلاق کریمانہ دا تذکرہ اللہ دا قرآن فرما رہا ہے، اور میرے آقا علیہ السلام آپ دے دشمن دے مخالف جڑے نے اج اکٹھے ہوئے نے، جمع ہوئے نے، اور میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے کہہ رہے نے، آندے نے وَقَالُوا یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون۔ دشمنان اسلام نے میرے پاک پیغمبر علیہ السلام دے خلاف ایک جتھا بلایا ہے، ایک پروگرام بنایا ہے، یہ اندر اپنے والوں بڑے بڑے سیانیاں نو بلایا، بڑے بڑے تناواں نو بلایا، بڑے بڑے عقل منداں نو بلایا، تے آپس بیٹھ کے نا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے گل کرن لگ پئے، کہن لگے بڑی عجیب گل ہے، اسی دیاں مخالفتاں بھی کرنے آ، بڑی عجیب گل ہے، اسی قدم قدم تے اے نال ویر بھی کمانے آ، قدم قدم تے اے نال دشمنیاں کرنے آ، اوے اسی اپنا ہر ہیلا تے ہر حربہ استعمال کرنے آ، لیکن بڑی عجیب گل ہے جدو اسی اے دا نام لینے آ تے دھکے نال ہی اے دی تعریف ہو جاندی ہے۔ عجیب گل ہے جدو اے دا نام لینے آ دھکے نال ہی اے دی تعریف ہو جاندی ہے۔ کوئی اے دا حال تے سوچنا چاہیے، ایک وچوں اٹھے کہن لگا پھر انج کرو اج دے بعد اے دا نام بدل دیو، اینو مجنون آکھیا کرو، استغفر اللہ۔ تے وچوں ایک انہاں دا اپنا ہی بندہ اٹھیا ہے، اے بھی کافر ہے، اے بھی دشمن اسلام ہے، اے بھی میرے پیغمبر دا مخالف ہے، کہن لگا او ساتھیو گل اصل وچ اے وے دیوانیاں والی تے اے دے وچ گل ہی کوئی نہیں، دیوانے تے راجاں دیاں نو گالیاں کڈ دینے، دیوانے تے راجاں دیاں نو بٹے مار دینے، دیوانے تے بیٹھو ہے بھائی الیکٹریشن جیڑا کوئی ذمہ دار بندہ لائٹ دیاں بجلی دیاں تاراں چیک کرو، صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمت نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے خلاف انہاں اپنے نہیں وچوں اٹھ کے تے اے گلاں کیتیاں کہن لگے اے دے وچ تے دیوانیاں والی گل ہے ہی کوئی نہیں، اور انہاں بد نصیباں نے میرے پاک نبی دے بارے جڑیاں گلاں کیتیاں قرآن نے اعلان کیتا، آندے نے وَقَالُوا یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون۔ او شخصا جڑا اے آنا میرے تے قرآن نازل ہوندا ہے، جڑا اے آنا میرے تے وحی آوندی ہے، اسی تے سمجھنے ہاں تو ہے ہی نعوذ باللہ دیوانہ ہے ہی تو مجنون ہے، عرشاں تو آواز آوندی ہے اے میرے سونیا محبوبہ پریشان ہون دی لوڑ کوئی نہیں، تیرے والوں جواب دین والا میں رب جو ہے
روز وٹواں والے ہو کوئی بچہ شکایت لے کے امی کول جاندا ہے کوئی شکایت لے کے ابو کول جاندا ہے کوئی شکایت لے کے استاد کول جاندا ہے کوئی استاد لے کے بڑے بھائی کول جاندا ہے میں قربان جاواں کسے دا نوٹس ماں لیندی ہے کسے دا نوٹس باپ لیندا ہے کسے دا نوٹس بھائی لیندا ہے پر جدو آمنہ دے لال دیواری آئی اللہ ذوالجلال فرما رہے ہیں سونیا پریشان ہون دی لوڑ نہیں تیرے والوں جواب میں عرش والا رب آپ ہی دے لواں گا سبحان اللہ ماشاءاللہ بھائی حضرت علامہ پروفیسر عبدالرزاق ساجد صاحب تشریف لے آئے نے تے میں انشاءاللہ ہن اپنی گل چھیتی مکا دینی میں ابتدا عرض کیتا نا میں اپنی گل چھیتی مکا دینی ہے غور فرمانا میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے رب العالمین جواب دے رہے ہیں فرمایا سونیا تسی پریشان نہ ہویا جے میں آپ جواب دیاں گا اللہ کیویں جواب دیو گے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم سونے میں تے قسمہ اٹھا کے کہہ رہے ہیں اے میرے محبوبہ میں رب آپ اعلان کر رہے ہیں وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ اے بکواس کر دینے آندے نے تو دیوانے والیاں سونے تیرے چ گلاں کتھوں دیوانے تے مرفوع القلم ہوندے نے پر میرے محبوبہ اساں تے تہاڈا اجر ہی اینا رکھیا کہ دنیا دی کوئی قلم احاطہ تحریر چی نہیں لے آ سکتی وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونے اساں تے تانوں خلق عظیم دا پیکر بنا دیتا ہے خلق عظیم دا مالک بنا دیتا ہے سبحان اللہ قربان سونے میں تہاڈیاں عطاواں تو میرے پاک پیغمبر علیہ السلام دا اخلاق کریمان محبت کے یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی کھینچا جو سر لینے آئے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی کھینچا جو سر لینے آئے اور یہ بندہ نوازی کے جوہر دکھائے یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جو اور جواہر لٹائے یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جو اور جواہر لٹائے خوشی اپنی اوروں کے غم میں بلا خوشی اپنی اوروں کے غم میں بھلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی اخلاق سے دریا بہا دیتے ہیں اور میں قربان جاواں گالیاں کٹڑا ساڈے بھی طرف بات نہ کرو دیکھیے تے صحیح کہ پیارے پیغمبر دا کلمہ کیڑے نبی دا پڑھیا اور کلمہ تے اس نبی دا پڑھیا جڑا گالیاں سن کے دعاواں دیندا گیا کلمہ تے اس نبی دا پڑھیا جڑے گند کپڑے پا کے بھج جانے گا اور جڑے رات کاندے بٹھائے گا
تیرے میں 10 نہ کرنی آتے میرے جمن کا پیدا کی کلمہ کے سمینہ پڑھیا تیرا پالیاں پڑھ کے دعا دے رہا اللہ میرے بھائیوں میرے برادر غور فرمانا اللہ ذوالجلال نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ کا اخلاق کریمانہ سبحان اللہ حضور علیہ الصلوۃ والسلام تشریف فرما میں اور والا ایک آیا لیکن نبی نے جان سارا ہے لیکن میرے پاس پیغمبر کے دیوانے مستانے سے پروانے آئے ہیں اللہ نے نبی کی آپ نے چوکری قابو کر کے لے آندا ایک لیڈر ایک سردار گرفتار کر کے لے آندا میرے پاس پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ویکھیا آؤ کر کے تشریف لے یہ سارے کی کوئی نہیں لاتا آج دی بات علماء کرام نو باری باری لے آؤ حالات بھی ٹھیک نہیں اللہ فرمائے اس وقت توجہ میرے ور رکھو ذرا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول عرض کیتی گئی سونیا دشمن قابو آیا گرفتار کر کے پیش کر دیتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے یہ نہیں فرمایا فلاں کمرے چ بند کر دو چھتراؤ کرنی جی کسی کمرے چ بند کر چھڑ دے بچہ ناریاں یا پکڑے دی مجھ سے گانے کرنی ہوتی نا کہ میرے آقا بلوں کے فلاں کمرے چ بند کر دو فلاں مجھے چ بند کرتے ہو بابا بابا آتے ہو اندر دو جب بھاگے میرا طبیعت ٹھیک کرو یہ نہیں آتے میرے آقا فرماتے ہیں مسجد نبوی سے کسی سامنا بن رہے ہو سبحان اللہ بخانا کی تھی مسلمانہ کی عظمت دکھانا چاہتے سن دکھانا کی تھی مسلمان قرآن پڑھن گے نماز پڑھن گے اللہ اللہ کرن گے تے شاید اے دے دل دی دنیا ہی بدل جائے میرے پاک پیغمبر علیہ السلام نے مسجد نبوی دے اندر اینو ایک تھامنا بن دیتا ہے آرڈر فرما دیتا ہن دودھ پیان لگ پے ایک بکری دا چوکے پہ آیا وہ بھی پی گیا دوجی بھی پی گیا تیجی دا بھی پی گیا چوتھی دا بھی پی گیا 7 بکریاں دا دودھ پی اللہ نبی علیہ السلام نے بات وضاحت فرمائی فرمایا کافر 7 آندرہ چ کھاندا پیندا تے مسلمان تسی تے انج جویں ایک تو بھی رہے ہو مسلمان ہی کوئی دکھاندا سبحان اللہ میرے آقا علیہ السلام نے اینو مسجد نبوی دے تھامنا بن دیتا ہے آرڈر فرما دیتا ہے اللہ دے پاک نبی تشریف لے آئے نے آ فرماندے نے او سماما گل سننا اے تے 10 حال کیا تے کہن لگا حال جویں دا وی ہے گل اے چنگا سلوک کرو گے تے تہاڈی مہربانی ہے تے جے میرے نال ماڑا سلوک کرو گے قتل کرواؤ گے تے میرے بدلہ لین والے پیچھے بڑے موجود نے بدلے چکا دیں گے میرے آقا علیہ السلام تشریف لے جاندے نے اللہ دے نبی دوسری دفعہ تشریف لیا سناؤ جی چوری صاحب کی حال ہے کیا لگا وہی جواب ہے اگر میرے نال اچھا سلوک کرو گے تے تہاڈی مہربانی ہے تہاڈا شکریہ ادا کراں گا تے جے مینوں قتل کرواؤ گے تے بدلہ لین والے بڑے نے 1 بار 2 بار 3 بار پر ادھر تے میرے آقا دا انداز ہی کچھ اور ہے حالاں چاہیدا اے سی اللہ دے نبی گرم ہوندے چونکہ نبی دی قید وچ آیا سی نا چاہیدا اے سی نبی گرم ہوندے آن والا قیدی نرم ہوندا ایتھے الٹ گل ہے آن والا قیدی گرم ہو رہا تے میرے پاک پیغمبر مزید نرم ہوئی جا رہے ہیں تے گل بڑی پیاری صاحب دل کردا آندا تیسرے دن حضرت بیندے آکول نے اوے کیویں سماما تیرے کوڑے جے بولنے تیسرے دن حضرت بیندے آکول او لاگے آن والے دور ہٹان والے
نبی دا طریقہ ویکھو اور تیسرے دن حضرت بیندے آکول نے اور کیویں سماما تیرے کوڑے جے بولنے اتاں تے ویخ کیتیاں کیوں اکھیاں ان بولنے آ شہر مدینہ جتھے رحمت غفار دی او زد او دیتے ترس آیا سرکاراں زد او دیتے ترس آیا سرکاراں او چھڈ دیو اینو حکم دے دیتا یاراں اے جا کے تے ملے اپنے دوستاں یاراں مارن سرداراں نہیں عادت ابرار دی اے میرے صحابہ اے دے رسے کھول دیو اے میرے صحابہ انہوں قید چو آزادیاں دے دیو اے اللہ دے نبی جی دشمن قابو آیا مخالف روز روز تے نہیں نہ قابو آیا کر دے پھر روز بٹواں والے ہو کدی اپنے گریبان سے جھانکیے ہاں ساڑھے تے حال ہے نا ایت کا نہیں ہونا ووٹ دیتا تے پترا جے میری داڑھ تھلے کتے آ گیا تے چکھ کے رکھ دیا یہ ساری مسلمانی اوتھے کی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نرم نرم ہوئی جا رہے ہیں اللہ میرے آقا فرماتے نے صحابیوں اینو آزاد کر دیو رسے کھول دیتے گئے ایتھوں نکلیا مسجد نبوی چوں ذرا باہر ہویا ایک جگہ ٹھنڈی چھاں ویکھی پانی ویکھیا غسل کیتا کو پانی پیتا عقل تھوڑی جہی ٹکانے آ گئی سوچی پہ آ گیا کہنے لگا او شماما تو گرم ہوندیا سے تے محمد نرم ہوندیا سی تے ایویں تڑیاں لائی جاندا سے بھی قتل کروا دیو گے تے بدلہ نہیں لان گے تیرے والا گھٹ بھر چھڑ دے پیچھوں کو بدلہ لیندا تے بھاویں مڈو نہ لیندا تینوں بدلہ لین نہ لیندا کی فرق پینا سی انج لگدا پیا چاہیدا سی او گرم ہوندا گرم تو ہوندا رہیا نرم محمد ہوندا رہیا او دا اخلاق دسدا اے اے تے واقعی اللہ دا سچا نبی ہے اے دا اخلاق دسدا اے اے تے اللہ دا سچا نبی ہے ایتھے ہی پروگرام بنن دے ایتھے ہی ارادے بدلی جا رہے ہیں ایتھے ہی پروگرام تبدیل ہو رہے ہیں اللہ ایتھے ہی کھلو کے دل وچ ہن سوچاں دوڑاں دشمن تے انج نہیں کوئی رحم کماوندا میں کردا رہیا سختی پر او نرمی دکھاوندا اے خلق گواہی دیندا احمد سچیار دی ہولی ہولی قدم رکھدا مسجد نبوی چایا آقا تشریف فرمانے صحابہ دا جمگٹا اج سامنے آ کے کھلو گیا دربار مصطفیٰ دا منظر بڑا عجیب ہے اور صدقے جاواں آمینہ دے لال تشریف فرمانے صدیق بیٹھے نے فاروق بیٹھے نے لیکن اس دربار دا منظر کچھ انوکھا ہے اور جنہ صفا دے جس فرش تے بلال بیٹھا اوتھے ہی آمینہ دا لال بیٹھا او ایتھے تے جناب اے نا حضرت صاحب بیٹھے نے بزرگ بیٹھے نے نا برابر نہ بوے آجے حضرت صاحب دے نیڑے نہ لگے آجے کرنٹ بہن دیا حضرت صاحب دے نیڑے نہ لگے آجے ایتھوں کرنٹ بہن دا خطرہ بزرگاں دے نیڑے نہیں بہنا برابر نہیں بہنا اے جناب بیٹھ دے بیٹھے نے تے تسی کرسیاں تے بہ جاؤ اے کرسی دے بیٹھے نے تے تسی صفاں دے بہ جاؤ حضرت صاحب صفاں دے بیٹھے نے تسی پنجے بہ جاؤ اے پنجے بیٹھے نے تے تسی قبراں کھود کے وچ وڑ جاؤ اے یہ حل ہو سکدا لوگوں میرا مسئلہ کہہ ہے کہ آسمان دے چھت تلے اور زمین دے سینے پہ کسے ولی دا کسے پیر دا کسے امام دا کسے فقیہ دا اونا ادب نہیں جنہ آمینہ دے لال دا ادب مصطفیٰ ربانی قاری محمد علی صاحب ربانی سورج چاند مولوی دا
خطیب دا ادب کرو، درویش دا ادب کرو، ولی دا ادب کرو، ماپیاں دا ادب کرو، پر مصطفیٰ نالوں زیادہ بولو، مصطفیٰ نالوں زیادہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جتھے آمینہ دے لال بیٹھے نے اینج صحابہ موجود نے، نگاہ نبوت اٹھیے، اے سماما جی آقا میں تے تینوں چھڑ دیتا سی ہن کی لینا ہے، آندا سونیا میرے ہاتھاں دے رسیاں کھول کے میرے دل نو خلق دے جندرے مار لے دے، قدم آگاں پٹدا سا آوندے پہنچوں پیشانو سر، ہن آئی گیا تے کی لینا ہے، آندا سونیا اجے بھی کو پوچھن دی کسر رہ گئی ہے، ہن کلمہ پڑھا دیو مینوں کر لو مرید جی، کلمہ پڑھا دیو مینوں کر لو مرید جی، اللہ سچے دی مننا سچی توحید جی، تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی، قسم خدا دی ہن نہیں گنجائش انکار دی، ان قدمہ تے کلمہ پڑھ دا آمینہ دے لال دا چاہ نثار بن جاندا، اور کیوں نہ بندا، اللہ دا قرآن آندا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سونیا ایسا تو انو خلق عظیم دا پیکر مالک بنایا، ایسا اخلاق مصطفیٰ نو عطا فرمایا، کائنات اندر کسی اور انسان دے ہی سے نہیں آیا۔ اللہ کرے کہ مصطفیٰ کی سیرت دا اے پہلو اگر اسی سنائیے بیان کریے تے نال اے دے مطابق سنیے بھی، پھر اے دے پہ عمل کرن دی کوشش بھی کریے۔ اگر مصطفیٰ دی زندگی آپ دی سیرت نو اپنان دی کوشش کرانگے تے میرا ایمان ہے وے اللہ توفیق بھی عطا فرمائے گا، اور پھر او دے بدلے اللہ دنیا آخرت دیاں کامیابیاں کامرانیاں نصیب فرما دیں گے۔ اللہ منو تو انو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت۔ ایسن قاری محمد حنیف صاحب ربانی الحمدللہ مناظر اسلام حضرت علامہ پروفیسر ساڈی جماعت دے عظیم سکالر پروفیسر عبدالرزاق صاحب ساجد فاضل مدینہ یونیورسٹی الحمدللہ اسٹیج تے تشریف فرما رہے، انہاں دے خطاب تو پہلا تھوڑے سامنے پاکستان دے بہترین قاری جناب محترم قاری نوید الحسن لکھوی صاحب تشریف فرما رہے، انہاں تو علاوہ اللہ دی مہربانی نال میں انہاں دوستاں دا شکریہ ادا کرنا کہ ساڑی جماعت ناظم ساڑے مہمانان خصوصی عبدالستار وٹو صاحب تشریف فرمانے اور میرے معزز ساڑی جماعت امیر پروفیسر عبدالرحیم صاحب اشرف امیر مرکزی جمعیت اہل حدیث فروز وٹواں، اللہ دی مہربانی نال اس پروگرام دے اندر انہاں دا بڑا تعاون ہے، بڑی کوشش ہے۔ اللہ کو دعا ہے اللہ انہاں نو اور اس مسجد دی انتظامیہ نو اور جننے ساتھی سنن آئے نے اللہ انہاں ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف کر۔ ہن تواڈے سامنے نظم واسطے ساڑی جماعت دے عظیم شاعر جناب عبدالوہاب صاحب صدیقی
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ایک کرا سارے کا وعلیکم السلام. ماشاءاللہ میرے محبوب قائد غازی اسلام شیر ربانی حضرت مولانا قاری محمد علی فربانی صاحب نے بڑا سونا بیان فرمایا. اللہ پاک کے انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے. ایک نہ ذرا رل مل کے اللہ تعالیٰ بلند کریے ذرا. ماشاءاللہ ثقافتیں لاگی اتنا عظیم و شان اجتماع ہے. نعرہ تکبیر. اللہ جانتا وہ کوٹھ بڑی بھاری ہے آواز بالکل نہیں آ رہی. انج نہ کرو آدھے تو کچھ لا کے جایا کرو. بھائی تو مغل صاحب نعرہ تکبیر. مطلب کے حق علی حدیث میرے دیا جگ دے آن پیا مسلک میرے دیا جگ دے آن پیا اہل حدیث مسلک منیا مرد کئیا کیا کہ بتائے. نعرہ تکبیر. مسلک اہل حدیث مسلک میرے دیا جگ دین آن پیا ایک ہاتھ ساڈ یارو پھڑیا ہوا قرآن دوجے ہاتھ حدیث پیاری آقا دا فرمان. ان دوانو جس نے منیا ان دوانو جس نے منیا سمجھو ترن گئیاں مسلک میرے دیا جگ دین آن پیا. علماء حق دا رب نے کیتا بلند ستارہ آنا فروز وٹوہاں دے رہنا لیا سجیو کھپیو آنا لیا مسلک اہل حدیث دیا پروانیا. عبدالوہاب صدیقی دی دعوت سے غور سے کر نظرہ. علماء حق دا رب نے کیتا بلند ستارہ تانے تنوڑ سہکے دس دین دین پیارا. علماء حق دا رب نے کیتا بلند ستارہ تانے تنوڑ سہکے دس دین دین پیارا. کاتے نتن تے خنجر پتر مرائے کئیا مسلک میرے دیا جگ دین آن پیا. گج وج کے دین دسیا پایا نی خوف پیرا توحید تے سنت دا رکھیا اچا فریرا. سینے کفر تے چڑھ کے بانگا توحید کئیا. اجے بھی آواز نہیں آئی. ایک مل کے کہنا سبحان اللہ. مسلک میرے دیا جگ دین آن پیا. اللہ شیر ورگا منو نکدر لبدا یزدانی بغیر ساڈا جی نہیں جلگدا. تن من قربان کر کے چار اب تو جنت لیا. مسلک میرے دیا جگ دین آن پیا. نعرہ تکبیر. علامہ شیر ورگا سانو نکدر لبدا. حافظ عبدالرحمان